فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد ساری زندگی دے اندر اللہ تعالی نے بہو عظیم مہینہ رمضان المبارک دے بھیجے جڑا اپنے آخری سفر دی طرف رواں اور دواں ہے. انہیں 28 اور 29 ڈیہن دے اندر سکوں اپنی ذات دا محاسبہ کرنا چاہیے اساں کیا کچھ پاتے اور کیا کچھ گوائے. محاسبہ کرنا چاہیے اپنی ذات دا، اپنے نفس دا، اپنی جان دا. وہ بندہ ہی اپنی ذات دا محاسبہ کر سکتے جہاں کو اپنی زندگی سنوارن دی فکر ہے، جن دل دے اندر اللہ تعالیٰ دا ڈر ہے، خوف خدا ہے، جڑا اپنی آخرت دی زندگی بہتر کرنا چاہتے وہ رمضان کو اپنے واسطے غنیمت سمجھ دے. جن کو اپنی آخرت دی سوچ ہی نہیں، جن کو اپنی آخرت دی فکر ہی نہیں، جن کو اپنے آخرت دے معاملے دی طرف نظر بھی نہیں، ان دے واسطے رمضان دی کوئی اہمیت نہیں، رمضان دا کوئی مقام نہیں. اگرچہ آئے واپسی وینا پہ لیکن ان دے باوجود اساں ٹس کولو مس نہیں سے، کیونکہ اساں کو اپنی زندگی دی فکر کوئی نہیں. جن کو اپنی زندگی دی فکر ہے انہوں نے ڈیہ رات کوشش بھی کیتی ہے، محنت بھی کیتی ہے، روزے بھی رکھیں، قیام بھی کیتے، تلاوت دا اہتمام بھی کیتے، ذکر اذکار صدقہ و خیرات ہر اچھے عمل دی طرف انہوں نے سبقت کیتی ہے، کوشش کیتی ہے اور اپنی آخرت کو سنوارن دی فکر پیدا کیتی ہے. قرآن کریم میں اللہ تعالیٰ ایسا کوئی پیغام دینے کہ دنیا دی جڑی زندگی ہے، عارضی زندگی ہے، ختم ہونے والی زندگی ہے، جتا تساں رب دے ہاں پیش تھیونے، جتا موت کو تارے سامنے ذبح کر دیتا ویسی، جتا جنت اور جہنم تارے سامنے ہو سی، جتا ترازو لگا ہویا ہو سی، ہر انسان نال ہر جان نال انصاف ہونے، اتھاں واسطے تساں اپنی زندگی دے اندر کیا کچھ کر کے آئے ہو اور کیا کچھ تساں دنیا دے اندر اپنا وقت ضائع کیتے، اپنے رب کو راضی کیتے یا ناراض کیتے. فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد. اے ایماندارو، کلمہ پڑھن والےو، ایمان والےو، مسلمانو، دائرہ اسلام وچ داخل ہون والےو، اللہ تعالی دی توحید دا اقرار کرن والے ہو، پیغمبر دی رسالت آپ دی نبوت دی گواہی دیون والے ہو، تو کو دنیا دے اندر آخرت دی فکر تو دل دے اندر موجود ہے. تا رمضان پاتے وے دیکھو ان دے اندر کتنا اپنے رب کو راضی کیتے وے، کتنا ہی دے اندر اللہ دے فرائض دا خیال کیتے وے، کتنا قیام اللیل دا اہتمام کیتے وے، کتنا رب دے بھیجے ہوئی آسمان تو قرآن دے تلاوت دا اہتمام کیتے وے. اللہ فرمائے دے کل قیامت دا دن جڑا لگنے ہوں دے واسطے ای رمضان پاک کے تساں کیا تیاری کیتی وے. یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ. اللہ فرمائیں دے
ایماندارو کلمہ پڑھن والے ہو اگر تساں اپنی آخرت سنوارنا چاہتے ہو میدان معاشر چ کامیابی اگر دل دی تمنا تے آرزو دل چ رکھنا چاہتے ہو جنت ساری زندگی دا مقدر بن ونجے میدان معاشر دی گرمی تو اساں بچ ونجوں اللہ سکو نجات عطا کرے ول تو کچھ چاہیے اپنے دل دے اندر رب دا ڈر تے اللہ تعالی دا خوف پیدا کرو تواڈے دل وچ اللہ تعالی دا ڈر آ گیا سمجھو تواڈے زندگی دے اندر رمضان دا احترام آوے سی تواڈی زندگی دے اندر اللہ دا ڈر تے اللہ دا خوف آ گیا سمجھو تساں قیام کرن والے بنوے سو تواڈی زندگی دے اندر اگر اللہ دا ڈر آ گیا خوف خدا تواڈی زندگی دے اندر آ گیا قرآن نال پیار کرن والے محبت کرن والے عمل کرن والے بنوے سو اگر تواڈی زندگی دے اندر اللہ دا ڈر آ گیا نا انصافی کنے باز آوے سو اگر تواڈی زندگی دے اندر خوف خدا آ گیا تے سمجھو دنیا دے اندر اپنی آخرت کو سنوارن دی فکر تے سوچ پیدا ہوئے سی جیندی زندگی دے اندر اللہ دا ڈر اندے دل دے اندر آ گئے انہاں دنیا دے نال پیار کیتے نہ دنیا دی لالچ اندے دل دے اندر آئیے دنیا دے اندر ظلم و زیادتی دے بازاروں نے گرم نہیں کیتے اپنی زبان تو ہمیشہ صداقت علی زبان استعمال کیتی ہے سچ بولے نہ رہ گئے اپنے نال بھی انصاف کیتے سی تے اپنی اولاد نال تے اپنے اہل و عیال نال بھی انصاف کیتے سی اللہ فرمیندے دنیا دے اندر او بندہ کامیاب تے کامران ہے جندے دل دے اندر اللہ دا ڈر آ گئے خوف خدا جندے دل دے اندر آ گئے سمجھو اپنے دل وچ آخرت کو بناون دی فکر پیدا کر کے دی تے یہ سارے چیزاں تب ہو سن جڑے ویلے انسان دے دل وچ اللہ دا ڈر ہو سی رب دا ڈر انہیں دل دے اندر نہیں رمضان دا انہیں سامنے کوئی احترام نہیں رب دا ڈر انہیں دل دے اندر نہیں قیام دی انہیں دل وچ کوئی اہمیت نہیں رب دا ڈر انہیں دل دے اندر نہیں فرائض دا کو کوئی خیال نہیں اپنی آخرت کو سنوارن دی کوئی فکر انہیں دل دے اندر نہیں ان دی وجہ سبب انہیں دل دے اندر اللہ دا ڈر نہیں اللہ کریم نے اپنے قرآن کریم چیو پیغام دیتے رمضان تواڈی زندگی دے اندر ہے محاسبہ کرو اپنی ذات دا اپنی نفس تے اپنی ذات دے تے نظر ثانی کرو غور کرو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اللہ فرمیندے تساں دنیا دے اندر رہ کے اپنی آخرت تے غور تے فکر تے کرو ذرا سوچو تے صحیح رمضان دے 29 نہیں ایسا پاکی دن ساری زندگی دے اندر روزہ بھی ہے ساری زندگی دے اندر قیام بھی ہے ساری زندگی دے اندر قرآن کریم جائیں عظیم کتاب بھی موجود ہے ساری زندگی دے اندر اللہ دی طرفوں فرائض دے احکامات بھی جاری ہیں اللہ نے سکو صدقے تے خیرات دا بھی حکم نیتا ہویا اللہ تعالیٰ نے سکو اپنے سارے نعمت نال مالا مال فرمایا اللہ فرمیندے والغور کرو انہاں دیمہاراں دے اندر تو سا زندگی پاکیں اپنے آخرت دی کیا تیاری کی تھی آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد کل واسطے تساں کیا بھیجے کل واسطے یعنی میدان معاشر واسطے تساں کیا تیاری کی تھی آمن والے رمضان دے بارے تساں کیا سوچے آمن والے کل دے رین دے بارے تساں کیا سوچے آمن والے گھنٹے دے بارے توری کیا سوچے یہی میں اپنا اللہ دی طرفوں بھیجا ہوئے مہمان پا کے ان دے اندر اپنا سارا نہیں تاس دے اندر لڈو دے اندر قطاریں دے اندر وقت ضائع کر کے رمضان دی بے حرمتی تو نہیں کی تھی اگر تو کو اپنی آخرت دی فکر ہے آخرت دی سوچ ہے تو دل دے اندر رب دا ڈر موجود ہے تو ول تساں یہ سارے چیزیں دے احترام پامنا تواری زندگی دا حصہ بن سکتے اگر تواری دل چ رب دا ڈر نہیں سمجھو تواری زندگی چ رمضان دا کوئی احترام نہیں رمضان دا احترام اور رمضان دی فضیلت رمضان دا مقام اللہ نے نرالا بنائے رب رحمان انسانیت نال بے حد و حساب اور بے شمار اللہ محبت فرمیندے تاکہ میرا بندہ یارہ مہینی دی زندگی اچھ رہ کے نافرمانی اچھ ظلم اور زیادتی اچھ وقت گزار کے آیا ہوئے رب دے گھر اچھ حاضری دیون دی کو فرصت ہی نہ ملی ہوئے
تے رمضان دا مہینہ تواڈی زندگی اللہ نے بھیجے تاکہ میرا بندہ میرا بنے۔ من کان للہ کان اللہ لہو، جڑا 11 مہینے نہیں بن سکے اپنے رب دا، جڑا جوانی اپنی گزاری بیٹھے اپنے رب دا فرما بردار نہیں بن سکیا، جن دی عمر بڑھیپے تک پہنچ چکی ہے اپنے رب کو نہیں منا سکیا، ان دے واسطے ولوی آخری لمحات اپنے گناہوں دی معافی استغفار بخشش طلب کرے اور رمضان دا احترام کرے، اللہ دے فرائض دا خیال کرے۔ اے او خیال کرے سی جن دل وچ اللہ دا ڈر ہو سی، خوف خدا ہو سی، رب دا تقوی انہیں دل دے اندر ہو سی، معصیت تو بچ سی، نافرمانی تو بچ سی، فرائض دا خیال کرے سی، اپنی آخرت کو سنوارن دے، اعمال اپنی زندگی دے اندر گھن کے ہو سی جن دل وچ ڈر ہی نہیں، سمجھوں کو آخرت دی فکر ہی نہیں۔ رب دا ڈر ہونا ضروری ہے، اور جن دل وچ رب دا ڈر ہے، اللہ تعالیٰ نے اپنے قرآن کریم وچ اپنے ڈر دیاں آیات بے شمار آسمان تو نازل فرمایا۔ اللہ فرمائے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ جیڑا بندہ دنیا دی زندگی وچ رہ کے اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گئے۔ کھڑا ہون دا مطلب یہ نہیں جو میں کھڑ نہیں سکتا، لتا ہے میرے ساہ ہوئے پہ اللہ جان دے دے تے کون نہیں کھڑا تھی سکتا، انہا مطلب یہ نہیں جو کھڑا نہ تھی سکسی، کھڑا تھی من دا مطلب یہ نہیں جو بندہ لوکوے سی، بلکہ ان دے دل وچ اللہ دا ڈر ہے، خوف خدا ہے، دنیا دی زندگی سے رہ کے ہر نافرمانی تو بچدا رہ گئے، ہر خواہشات کو پسے پشت سٹی رہ گئے۔ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ دا مطلب یہ ہوئے شیطانی رستے کو خیر باد آکھے سی، رب دی ہر فرما برداری اور رضا والا اعمال اپنی زندگی دے اندر گھن کے آئے، ان دا مطلب یہ ہے کہ کل قیامت دے دن اپنے رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے، یعنی ہر نافرمانی کو اپنی زندگی کو دور کیتے سی، ہر نافرمانی تو بچدا رہ گئے، حلال کمینا رہ گئے، حلال خرچ کرنا رہ گئے، حرام تو بچدا رہ گئے، اپنے اہل و عیال اور اپنی اولاد کو بچنا رہ گئے، ہر نافرمانی والے کام کرنے آپ بھی بچدا رہ گئے، اپنے اہل و عیال کو اور لوگوں کو مومنہ کو مسلمانہ کو بچن دی تلقین کرنا رہ گئے۔ انہا مطلب یہ ہے اے بندہ ہے جائے اپنی خواہشات تے کنٹرول کیتے، رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے، جڑا رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے تے اللہ نے ان دی جزا تے ان دا بدلہ بھی قرآن بیان کیتا۔ اللہ فرمیندے جڑا بندہ سارے ہاں کھڑا ہون تو ڈر گئے، جڑا بندہ اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گئے، یعنی نافرمانی نہیں کرنا رہ گیا، بغاوت نہیں کرنا رہ گیا، ظلم تو بچدا رہ گئے، زیادتیں تو بچدا رہ گئے، اللہ دے حقوق دا خیال کرنا رہ گئے، بندے دے حق بھی پورے کرنا رہ گئے، اپنے ماں باپ دا احترام دے اندر زندگی گزرنا رہ گئے، جڑا بندہ اپنی خواہشات کنٹرول رکھی رہ گئے، شیطانی رستے تو بچدا رہ گئے۔ اللہ فرمیندے سمجھو اے بندہ رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے، میدان معاشر دی گرمی دے ذہن دے اندر 50,000 سال دین دے ذہن دے اندر تصور تے گردش کرنا رہ گئے، جہنم دی آگ بھی کو نظر دی رہ گئی ہے، اپنے رب دے ہاں کھڑا ہون تو اے ڈر گئے۔ اللہ فرمیندے دنیا دی زندگی چ رہ گئے، اپنے رب تو ڈردا رہ گئے، سمجھو جڑا ڈردا رہ گئے وہ کل قیامت دے دن تروے سی ڈر گئے، جڑا او تر گئے۔ اللہ فرمیندے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ جیڑا بندہ اپنے رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے، ہر نافرمانی کنے بچدا رہ گئے، ظلم تے زیادتیں تو بچدا رہ گئے، رات کو اٹھی اٹھی کے قیام کرنا رہ گئے، اپنے گناہوں دی معافی منگدا رہ گئے، رمضان دا احترام ہی دے دل دے اندر آ گئے، یعنی دے دل چل دا ڈر آ گئے، خوف خدا ہی نے دل دے اندر آ گئے۔ اللہ فرمیندے سارے سامنے کھڑا ہون تو ڈر گئے، ان دے اندر عاجزی آ گئی، ان دے اندر انکساری آ گئی، ان دے اندر تواضع آ گئے، ان دے اندر اخلاص آ گئے، ان دے اندر زندگی دی عبادت انہی زندگی دا حصہ بن گئی ہے۔ اللہ فرمیندے میرے ہاں کھڑا ہون تو ڈرنا جنی ذمہ داری ہے۔ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ
جیڑا بندہ اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گئے اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کیتے سی خوف خدا انہیں دل وچ آ گئے اللہ فرمیندے کل قیامت دے دن سائیں کو جہنم تو بچا کے جنت انہی زندگی دا مقدر بنا رہے سو فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى جنت انہیں واسطے اللہ نے گھر بنا دیتے جنت انہی زندگی دا اللہ نے محل بنائے انہیں ٹکانا ہے انہیں گھر ہے انہیں واسطے انعام ہیں جنت دیاں سارے نہراں جنت دے سارے مشروبات جنت دے سارے انعامات اور اناجات انہی زندگی دا مقدر تے حسین ان دے واسطے جڑا بندہ رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے اور ڈریا ہوئے جنہیں دل وچ رب دا ڈر تے رب دا خوف اور اللہ تعالیٰ دے ایک گرفت والے سارے معاملے سامنے رکھ کے ہر نافرمانی تو بچدا رہ گئے سمجھو انہیں دل وچ اللہ دا ڈر رہے اور جڑا بندہ رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے اللہ نے اندے واسطے جنت اندی زندگی دا مقدر بنائے اور سورت رحمان وچ اللہ نے مزید اعلان فرمائے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَان جڑا بندہ رب دے ہاں کھڑا ہون تو ڈر گئے وہ بات اللہ نے دوبارہ دہرائی ہے کل قیامت دے دن اللہ نے اس بندے واسطے 2 جنتیں دا وعدہ فرمائے یعنی جنت انسان دی زندگی دا مقدر تاں بن دیئے جڑے ویلے انسان دنیا دی زندگی اچھ رہ کے اپنے دل اچھ اپنے رب دا خوف اور ڈر پیدا کیتی رہ گئے دنیا دے اندر جڑا بندہ اپنے دل اچھ اللہ دا ڈر تے خوف پیدا کرنا رہ گئے اللہ نے ان کو ہر نافرمانی تو بچائے اور ہر نافرمانی تو او بچدا رہ گئے جن دے دل اچھ اللہ دا ڈر تے خوف تے تقوی آئے اور جڑا بندہ رب دا ڈر اپنے دل اچھ پیدا کر کے دنیا دے اندر زندگی گزرے نہ رہ گئے اللہ نے ان کو اپنے پیارا مہینہ رمضان بھی عطا فرمائے ان دے احترام ہے انہیں اپنی ساری زندگی گزار دیتی ہے اللہ نے ان دے واسطے کل قیامت دے دن جنت ان دی زندگی دا مقدر بنائے 2 جنتا اور 2 انعام اللہ نے ان دے واسطے تیار فرمائن بنی اسرائیل دی قوم دا او بندہ جائیں اپنے دل چ زندگی دے آخری لمحات رکھ کے اپنی اولاد کو نصیحت کی تھی اس دنیا دے اندر میرے کنے کوئی ایک نیکی نہیں جڑے رب دے ہاں میں پیش کراں لہٰذا میں جڑے ویلے وفات پاواں میری جسم کو میری میت کو میری لاش کو میری ڈیڈ باڈی کو ہی میں جلا دیوا ہے راکھ کر دیوا ہے رب دے سامنے کھڑا ہو کے میں اپنے اللہ کو حساب کیا دے ساں کوئی نیکی میری زندگی دے اندر نہیں اگرچہ وہ نصیحت اچھی نہیں کر کے گیا لیکن ان دے دل وچ زندگی دے آخری لمحات خوف خدا ہے ان دے دل وچ اللہ دا ڈر ہے آخرت دے سارے مناظر ان دی زندگی دے ذہن دے اندر تصور پیدا کر کے گئے اپنی اولاد کو یہ نصیحت کی تھی اولاد نے ان دی نصیحت کو پورا کر کے ان دی وفات دے بعد ان کو جلا دیتے ان دی کیری ہوا میں پانی چھڑار دیتی ہے رب دے اگو کوئی دیر نہیں انسان جس حالت وفات پاوے رب دے ہاں ضرور کھڑا تھی سی انہیں حساب کتاب ضرور ہے اللہ نے ہوا کو حکم دیتا پانی کو حکم دیتا ان دی کیری دے اندر جلیا ہوئے سارے ان دے جسم دے حصے رب دے سامنے کھڑے تھی گئے انسان دا ڈھانچہ تیار تھی گئے رب نے اعلان فرمائے کیوں اپنی اولاد کو یہ نصیحت کی تھی آوی یا اللہ متو جان دائیں دلان دے راز جان دائیں دلان دے بھیت جان دائیں میری زندگی کوئی نیکی دی موجود نہ ہی کوئی نیکی اللہ معاملہ میری زندگی دے اندر موجود نہ ہا کوئی خیر اور اچھائی میری زندگی دا حصہ نہ ہا یا اللہ میں اس واسطے اپنی اولاد کو نصیحت کی تھی ہے تاکہ میں رب دے سامنے کھڑا جو تھی وہاں اپنے رب کو کیا منہ رکھے ساں اے نظریہ رکھے شاید رب دے ہاں پیش نہ تھی ساں اللہ نے اپنی بارگاہ دے اندر پیش کھڑا کیتے اور اللہ نے اپنے سامنے کو حاضر کیتے اللہ بھی جان دا دلان دے راز اور بھیت اللہ فرمیندے واقعی تو اپنی اولاد کو یہ نصیحت کر کے آئیں لہذا تیرے دل سے رب دا ڈر پیدا تھے خوف پیدا تھے تیرے دل سے تقوی آگے اپنی اولاد کو زندگی دے اندر یہ نصیحت کی تھی لہذا جنے دل سے اللہ دا ڈر اور خوف پیدا تھے اللہ نے جہنم تو بچا کے ان کو جنت دا حقدار بنائے تیرے سارے واسطے یہ پیغام ہے اگر ایسا رمضان ہے غیر رمضان ہے زندگی دے اندر تبدیلی چاہنے ہیں اپنی زندگی دے اندر بہترین انداز چاہنے ہیں اپنی زندگی دے ایک پہلو کو کامیاب دیکھنا چاہنے ہیں سارے واسطے ایو پیغام ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اپنے دل چ اللہ دا ڈر پیدا کرو خوف خدا پیدا کرو تاری زندگی دے اندر
احترام ہو سی رمضان دا، ماں باپ دی عظمت تے قدر دا پتہ لگ سی، حیثیت دا پتہ لگ سی، ہر نافرمانی کو لو باز ہو سو، اپنی خواہشات تے کنٹرول رکھے سو، والے سارے چیزیں کنے جڑے ویلے بچ سو، جنت کل قیامت دے دن توری زندگی دا مقدر بن سی۔ اللہ تو دعائے اللہ کریم تو کو میں کو پوری امت مسلمہ کو صحیح معنی دے اندر سکو اپنے دل اپنا ڈر خوف پیدا کرن دی توفیق نصیب فرماوے۔ اللہ سکو اپنی آخرت سنوارن دی، آخرت دے بارے سوچن دی، میدان معاشر دے اندر کامیابی دی فکر سارے دل اللہ پیدا کرن دی توفیق نصیب فرماوے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔